الہ العالمین یا اللہ یا رحمان یا رحیم کبیرہ صغیرہ گناہ معاف فرما ٹوٹیاں پھٹیاں نیکیاں قبول فرما بیمارن شفا عطا فرما بے روزگارن رزق حلال عطا فرما بے اولادین نرینہ اولاد عطا فرما پریشان لوکاں دیاں پریشانیاں دور فرما اللہ انہاں دیاں قبراں جنت پاک بنا یا اللہ جنہاں جڑے بیمار نے کراچ نے ہسپتالاں وچ نے اپنی رحمت دے نال شفاواں عطا فرما یا اللہ اپنی رحمت دے نال شفاواں عطا فرما یا اللہ ساڈے ملک تے رحم فرما عالم اسلام تے رحم فرما یا اللہ انہاں نوں ظلم دی چکی تو محفوظ فرما الہ العالمین جڑے بچوں دے معاملے پریشان نے انہاں دے رشتیاں دے معاملے چ بہتر اسباب پیدا فرما یا اللہ جڑے ماپیاں دے نافرمان نے انہاں نوں فرما بردار بنا یا اللہ دلاں